الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم اللہم صلی علی محمد النبی الأمی وعلى آلہ وسلم تسلیما۔ میرے محترم بزرگوں، دوستوں، عزیزوں، قرآن مجید فرقان حمید دا 9واں سپارہ ہے، سورۃ الانفال ہے۔ اس دی ایک آیت مقدسہ تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ نے ایمان والیاں نو فرمایا کہ ایمان والیو جدو اللہ تے او دا رسول تانوں اس چیز دی طرف بلائے جو تانوں زندگی بخشے تے پھر تسی اللہ اور دے رسول دی گل ول دوڑ پو، من لو اور جان لو کہ اللہ آدمی تے او دے دل تے مطلع وے، جاندا ہے، خبر رکھدا ہے اور او دے والی ساریاں نے لوٹ کے جانا ہے۔ اللہ جل شانہ نے انسانی وجود دے اندر اس رب کریم دی بڑی نعمتاں نے، لیکن ان نعمتاں چوں دو نعمتاں بہت بڑیاں نے، ایک دل اور ایک دماغ۔ دماغ دے ذریعے بندہ سوچدا ہے اور دل جڑا ہے وہ ایک پورے نظام نو چلا رہا ہوندا ہے۔ دماغ فیل ہو جائے بندہ مردا نہیں، انہوں لوکی پاگل کہہ چھڑدے نے، یہ دماغ ہی لگے ہے۔ لیکن دل فیل ہو جائے، دل بند ہو جائے تو انسان ختم ہو جاتا ہے۔ تو معلوم ہویا کہ ایک مرکزی چیز جڑی ہے انسان دے وجود وچ وہ دل ہے، اور اے دل ہی اصلاح دی جگہ بھی ہے تے فساد دی جگہ بھی، اچھائی بھی ہے تے برائی بھی۔
یہ انسان نال ایک روحانی تعلق بھی ہے، ایک جسمانی تعلق بھی ہے۔ دل دا روحانی تعلق ہے کہ دل ٹھیک رہے، نورانی رہے، پاک رہے، تو اللہ پاک اس نو کامیاب اور کامران کر دیتا ہے۔ اور جسمانی تعلق ہے کہ دل ایک مرکزی چیز ہے، یہ دل حرکت کرتا رہے تو بندہ بھی حرکت کرتا ہے، دل بند ہو جائے انسان بھی ختم ہو جاتا ہے۔ یہ دونوں چیزیں اہم نے، لیکن غور کیتا جائے دماغ سوچتا ہے، مختلف پروپوگنڈے بناتا ہے، تو معلوم ہویا کہ جیڑی نبیاں دی نبوت ہوندی ہے او دا دماغ نال تعلق نہیں ہوندا، اس نبوت دا تعلق دل نال ہوندا ہے۔ نبیاں دی نبوت دماغ دا نتیجہ نہیں ہوندی، نبیاں دی جو نبوت ہے وہ دا دل نال تعلق ہوندا ہے۔ اللہ جس نو اپنی نبوت واسطے منتخب کردا ہے او دے تے جو وحی نازل کردا ہے وہ وہی اللہ دماغ تے نازل نہیں کرتا، وہ وہی اللہ دل تے نازل کرتا ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مکی زندگی دی اندر آپ نے کسی کو کوئی سبق نہیں پڑھیا، کسی کو کوئی لکھنا سکھیا نہیں۔ اگر آپ کسی کو پڑھ لیندے، کسی کو لکھنا سکھ دے تو لوگوں نے کی کہنا سی؟ اللہ پاک نے اس نو سورہ عنکبوت دے اندر 21واں پارے دے اندر 46 نمبر آیت دے اندر بیان فرمایا، وَمَا كُنْتَ تَتْلُو مِن قَبْلِهِ مِن كِتَابٍ وَلَا تَخُطُّهُ بِيَمِينِكَ۔ اے میرے نبی تسی اس تو پہلے، اے نبوت ملن تو پہلے، اعلان نبوت تو پہلے تسی کسی کتاب دے پڑھن والے نہیں سو۔ وَلَا تَخُطُّهُ بِيَمِينِكَ، نہ تسی لکھن والے سو۔ اگر تسی پڑھن والے ہوندے پہلے ہی اور لکھن والے ہوندے تے اے جڑے شک کرنا والا گروپ ہے نا، انہاں کہنا سی کہ اے کیونکہ علم حاصل کیتا ہے فلانے بندے کولوں، اے علم سکھیا ہے فلانے بندے کولوں، لہذا محمد صلی اللہ علیہ وسلم جو کچھ ہن سانو دس دے نے اے انہاں دی دماغی سوچ دا نتیجہ ہے۔ یہ فلانے نے پڑھایا ہے تو انہاں وچ کچھ گلاں اپنیاں ملا ملو کے سانو سنا چھڑدے نے۔ اللہ نے فرمایا میرے سونیا تسی پڑھنا جاندے ہی نہیں سو، اس تو پہلے تساں لکھنا سکھیا ہی نہیں۔ اور سورہ نساء دے اندر فرمایا وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ۔ اللہ نے تواڈے تے کتاب نازل کیتی، حکمت نازل کیتی، اور محبوبات تانوں اللہ نے او کچھ سکھایا جو تسی جان دے نہیں سو۔ تو معلوم ہویا کہ نبوت اپنی سوچ اور فکر دا نتیجہ نہیں ہوندی، نبی ڈائریکٹ خدا دا شاگرد ہوندا ہے، اور وہی جڑی ہے وہ دماغ تے اتر دی نہیں بلکہ وہی دل تے اتر دی ہے۔ اللہ نے سورہ شعراء 19ویں پارے دے اندر اس چیز نو بیان فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ،
کہ اے قرآن نازل شدہ ہے اس رب دا جو رب العالمین ہے، نازل بہ الروح الامین، انہوں لے کے آیا ہے روح الامین جبریل فرشتہ، یہ نازل کتھے ہویا ہے؟ علی قلبکا، اے میرے محبوبہ تواڈے دل ہوتے، دماغ تے نہیں، دل ہوتے۔ کیڑی زبان چ؟ بلسان عربی مبین، عربی زبان دے اندر۔ سورہ بقرہ 97 نمبر آیت دے اندر بھی اللہ نے اسی چیز نو بیان فرمایا، قل من کان عدوا لجبریل، محبوبہ تسی انہاں نو کہہ دو کہ جڑا جبریل دا دشمن ہے وہ گل سن لے، فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ بِإِذْنِ اللَّهِ، اس نے اللہ دے حکم نال وہی نو تواڈے دل اتے نازل کیتا ہے، اللہ دے حکم نال۔ یہ ساری چیز اس چیز دی عکاسی کر دیئے کہ نبوت دماغ دی سوچ دا نتیجہ نہیں ہوندی، نبوت وہی ہوندی ہے کہ جیڑی اللہ اپنی وحی نو اپنے نبی دے دل اتے نازل کرتا ہے۔ اور جدو بندے دا دل بن جائے، یہ مرکزی چیز ہوندی ہے، اور ہر نبی دی محنت دا نتیجہ، ہر نبی نے جو محنت کی تھی انسان تے وہ دے دل ہوتے کی تھی۔ میں نے پہلے بھی عرض کی تھی، صحیح بخاری دی روایت ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جسم دے اندر ایک لوتھڑا ہے، گوشت دا حصہ ہے، ٹکڑا ہے، اگر وہ صحیح رہا تے سارا کچھ صحیح، جے وہ خراب ہو گیا تے سارا کچھ ہی خراب۔ الا وحی القلب، میرے صحابہ انہوں دل کہندے نے، دل صحیح تے سارا نظام صحیح، دل صحیح تے روحانی نظام بھی صحیح، دل صحیح تے جسمانی نظام بھی صحیح۔ تو انبیاء علیہ السلام نے دماغ نہیں دل تے جو محنت کی تھی اور لوکاں دے دل بدلے، تے جدو دل بدلے تے اللہ نے کی اعزاز دیتا، کی انعام دیتا۔ اللہ پاک نے اس انعام نو سورہ آل عمران دے اندر بیان فرمایا، اس انعام دا ذکر کہ نبی دی محنت دا نتیجہ کی نکلے، نبی نے جو دلاں تے محنت کی تھی اس دا نتیجہ کی، کیسے افراد تیار ہوئے، کیسی جماعت تیار ہوئی۔ اللہ نے سورہ آل عمران دے اندر فرمایا کنتم خیر امت اخرجت للناس، جدو اللہ دے نبی نے دلاں تے محنت کی تھی، اس محنت دے نتیجے دے اندر جڑی جماعت تیار ہوئی ہے، اللہ اس جماعت نو کہندا ہے خیر امت، ساری امتاں تو بہترین امت، ساری امتاں تو بہترین، سارے افراد تو بہترین افراد، کیونکہ انہاں دے دل بدل گئے۔ اور اللہ پاک نے بیان فرمایا سورہ حجرات دے اندر، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ ایو لوگ نے، ایو جماعت جنہ دے دلاں تے نبی نے محنت کی تھی، تے رب نے بھی انہاں دلاں نو آزمایا، کدی بدر دے میدان دے اندر، کدی احد دے میدان دے اندر، کدی خندق دے اندر، کدی تبوک دے اندر، کدی خیبر دے اندر، کدی مکے دی گلیاں دے اندر، کدی پتھراں دی بارش دے اندر، جدو انہاں دلاں نو آزمایا، پرکھیا، ویکھیا ہے، تے اللہ فرماندے نے 100% پاس ہو گئے،
تے اللہ انہاں دلاں والیاں نو کی دتا ہی فرمایا لہم مغفرۃ و اجر عظیم، میں رب نے انہاں نو معاف بھی کر چھڑیا ہے اور اپنے دربار دے اندر انہاں واسطے بہت بڑا اجر بھی تیار کر کے رکھیا ہے۔ اور اللہ سورہ فتح دے اندر 26ویں پارے دے اندر مومنہ دے دلاں دے متعلق فرماندا ہے هو الذی انزل السکینۃ فی قلوب المؤمنین، او اللہ ہے جنہیں سکینہ رحمت نو نازل کیتا ہے فی قلوب المؤمنین، مومنہ دے دلاں دے اندر، کیوں لیزدادو ایمانا ما ایمانہم، تاکہ انہاں دا ایمان ہور ود جائے، انہاں دے ایمان دے اندر ہور اضافہ ہوئے۔ اور یہ کیسے ایمان والے نے رب ذوالجلال والاکرام نے دسیا ہے کہ دلاں تے جدوں نبیاں دی محنت، اللہ دے ولیاں دی محنت، استاد بھی دلاں تے محنت کر دے، نبیاں بھی دلاں تے محنت کیتی، نبی کریم علیہ السلام نے بھی دل تے محنت کیتی، تے او دل والیاں دا معاملہ کی ہویا سورہ فتح دی اندر اللہ فرما رہے ہیں کہ نبی کریم درخت دے تھلے بیٹھے ہوئے اور صحابہ اکرام نو فرمایا اج میرے ہاتھوں تے بیعت کرو، اسی عثمان دے خون دا بدلہ لے بغیر مدینے نہیں جانا، ہن بیعت کرن والے بیعت کرن دے نے اور اللہ کی اعلان کر رہا ہے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، اللہ انہاں مومناں تو راضی ہو گیا۔ یا اللہ کیڑے مومن کنہاں دی گل کر رہے ہیں؟ فرمایا اذ یبایعونک، میرے سونیا جڑے تواڈے نال بیعت کرن دے نے، یا اللہ کتے؟ فرمایا تحت الشجرہ، درخت دے تھلے۔ اللہ ہو سکدا ہے انہاں دے دلاں وچ کچھ ہور ہوئے تے تو تے کہنا ہے میں راضی ہو گیا، انہاں دے دلاں دے اندر کچھ ہور ہوئے، ایویں دنیا نو دکھان واسطے او بیعت کر رہے ہوں۔ اللہ نے فرمایا نہیں، میں ایویں راضی کوئی نہیں ہوں گا، میں راضی ہاں۔ یا اللہ کس طرح راضی ہیں؟ فرمایا فعالم ما فی قلوبہم، منو پتہ ہے انہاں دے دلاں وچ کی ہے۔ فعلم ما فی قلوبہم، اے میرے سونے محبوبہ منو پتہ ہے انہاں دے دلاں وچ کی ہے۔ میں تیرے صحابہ دے دلاں نو جاندا وا، انہاں دے دلاں دے اندر رب نظر آندا ہے یا سونا مصطفیٰ نظر آندا ہے۔ اس واسطے اللہ دے نبی نے محنت دل تے کیتی ہے۔ اللہ فرماندا ہے منو انہاں دلاں دا پتہ ہے، تائیوں میں اعلان کرنا لقد رضی اللہ عن المؤمنین، اللہ انہاں مومنہ تو راضی ہو گیا۔ تیئی دل ہوندا ہے جدے اندر اچھائی بھی ہوندی ہے، جدے اندر برائی بھی، جدے اندر عدل بھی، جدے اندر ظلم بھی، جدے اندر اندھیرا بھی، جدے اندر روشنی بھی، جدے اندر خیر بھی، جدے اندر شر بھی۔ تائیں حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے بھی اسی دل دی مثال دیتی، آپ فرماندے لے دل دریا سمندر ڈونگے تے کون دلا دیا جانے نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ۔ دل دریا سمندر ڈونگے تے کون
کون دلا دیا جانے وچئی بیڑے وچئی جیڑے وچئی ونج مہانے چودہ طبق دلے دے اندر تمبو آنگن تانے جو دلدار محرم باہو سویا رب پہچانے اے دل جدے اندر اچھائیاں بھی جمانے جدے اندر برائیاں بھی جمانے جدے اندر 14 طبق ہوندے نے پر جڑا دل نو پہچان لیندا ہے او رب دی پہچان کر لیندا ہے وہ رب تک پہنچ جاندا ہے اسی بات اللہ سورہ کاف دے اندر اپنے سونے نبی کریم نو فرماندا ہے وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاءِ وَالْعَشِيِّ میرے سونیا اپنے آپ نو انہاں نوکاں نال جوڑ رکھ انہاں دے نال ٹھہرائے رکھ انہاں کول ریا کر میرے سونیا یا اللہ کیڑے لوگ فرمایا یدعون ربہم جڑے اپنے رب نو پکار دے نے صبح بھی رب نو یاد کر دے نے شامی بھی رب نو یاد کر دے نے اللہ ہو سکتا ہے دنیا نو وکھان واسطے فرمایا نہیں یریدون وجہ انہاں دا اللہ اللہ کرنا میں رب دی رضا واسطے منو راضی کرن واسطے اے میرے سونیا کدی انہاں دے نال نہ بمی انہاں دے کول نہ جائیں یا اللہ کون لوگ لے فرمایا اللہ پاک نے ولا تطع من اغفلنا قلبه عن ذکرنا میرے سونیا جنہاں دے دل میرے ذکر تو غافل ہو گئے انہاں دے نال نہیں بہنا انہاں نال نہیں بہنا انہاں کول بہ کے انہاں دے کول اپنے دن رات نہیں گزار لے بلکہ انہاں کول بہنا ہی انہاں نال یاریاں تے تعلق رکھنا ہے یدعون ربہم جڑے اپنے رب نو پکار دے نے جنہاں دے دل اللہ اللہ کر دے جنہاں دیاں زباناں اللہ اللہ کر دیاں نے جڑے دل غافل نے انہاں نال نہیں بہنا کیونکہ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ ولہم عذاب عظیم تکبیر شان مصطفیٰ شان صحابہ کیونکہ دلوں نے ختم اللہ علی قلوبہم جنہ دلاں تے رب نے مہر لا چھڑیے والا ابصارہم انہاں دی اکھاں اگے پردہ انہاں دے کناں تے مور انہاں دے دلاں تے مور اے دلوں نے سورہ بقرہ دی اندر ہی اللہ فرماندے نے فی قلوبہم مرض فزادہم اللہ مرض انہاں دلاں دے اندر نفاق کوڑے حسد کینہ بغض ہے میرے سونیا میں رب بھی انہاں دی اس مرض نو ودا
دیندا ہے ودا دیندا سورہ بقرہ دی اندر ہی اللہ فرماندے نے دل بنان والا تے اللہ ہے مگر کدی کدی دل کہو جے ہو جاندے نے اللہ سورہ بقرہ دی اندر فرما رہے نے ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارہ او اشد قسوہ اللہ فرماندے نے دل تے میں بنائے نے مگر تواڈے دل نے ایسے دل نے جڑے سخت دل لوگے نے یا اللہ کہو جے کل ہجارہ پتھر وانگ سخت اللہ فرماندے نے نہیں صرف پتھر دی گل نہیں او اشد قسوہ ای دل پتھر تو بھی زیادہ سخت ہو گئے نے اللہ فرماندے نے پتھر تے ہونے جنہاں وچوں پانی بھی نکل آندا ہے پتھر تے ہونے جڑے میرے خوف نال گر وی جاندے نے مگر بندیاں دے دل ہونے جڑے انہیں سخت ہو جاندے نے پھر روشنی داخل نہیں ہوندی پھر بھلائی داخل نہیں ہوندی دل اتنے سخت ہو جاندے نے روز اسی اخبار روز فیس بک دے اندر سوشل میڈیا دے اندر ایک باپ نے 7 بچیاں نو ذبح کر دیتا بیوی سمیت دل اتنے سخت ہو گئے بچیاں نو چھری پھیر دیتی بیوی نو چھری پھیر دیتی اللہ فرماندا ہے پتھر تے نرم ہو جاندا ہے پانی نکل آندا ہے مگر میرے بندیا میں تیرا دل تے بنایا ہے مگر تو نے اپنے دل نو پتھر تو بھی زیادہ سخت کر دیتا ہے مگر جڑے دل نبی نال جڑ جاندے نے اللہ سورہ آل عمران دے اندر فرماندا ہے او کی کہندے نے ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا اے اللہ ساڈے دلاں نو ٹیڑا میڑا نہ کری ساڈے دلاں نو خراب نہ کری ساڈے دلاں نو برائی دی طرف نہ لے کے جائی جدوں ساڈے دل نو ہدایت دی طرف ٹورے آئی کامیابی دی طرف ٹورے آئی نبی دے نال جوڑے آئی پھر ربا ساڈے دلاں نو ہدایت تے قائم رہی اللہ دی اتنی بڑی نعمت دل ہے اللہ نے ذکر فرمایا اپنی نعمتاں دا اللہ فرماندے نے الم نجعل لہ عینین اے میرے بندے سورہ بلد میں تنو 2 اکھیاں بھی دتیاں ولسان وشفتین تنو میں زبان بھی دیتی تنو میں 2 ہونٹ بھی دیتے جدے ہونٹ کٹے ہون کسا جیب انسان لگدا ہے اللہ فرماندے نے کڈیاں سونی اکھیاں دتیاں نے میرا جہان ویندا ہے زبان دتی ہے جدے نال تو چکھ لیندا ہے ہونٹ دتے نے جدے نال تیرے کنے عیب چھپ جاندے نے جدوں کھان لگدا ہے روٹی نو تو ہاتھ نال پھڑ کے ویکھ لیندا ہے گرم لگدی ہے پھر تو منہ دے اندر پا لیندا ہے تے زبان دی کڑواہٹ نو بھی دس دیندی ہے لیکن جدوں لے کے جاندا ہے برکی نو نک دے قریب منہ دے ہونٹاں دے قریب آندی ہے اگر وہ بسیا ہوئے بو آندی ہوئے نک فورن دس دیندا ہے کہ بو آلائی تے بسیا سالا نہیں منہ دے اندر جائے زبان دس دیندی ہے کڑوائی تے بڑائی زریلا ہے اتنیاں نعمتاں رب نے انسان نو دتیاں نے او اللہ فرماندے نے سورہ ملک دے اندر قل هو الذی انشاکم وجعل لکم السماء والابصار والافئدہ قلیلا ما تشکرون نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ اللہ فرماندے نے اوہی اللہ ہے جنہیں تانوں بنایا ہے وجعل لکم السماء سنن نو کن وی دتے والابصار ویکھن نو اکھیاں وی دتیاں والافئدہ دل وی دتے کڈیاں نعمتاں تے اللہ کے شکوائی کرن دے قلیلا ما تشکرون بہت تھوڑے بندے نے جڑے میرے انہاں نعمتاں دا شکر ادا کر دے نے
جڑے انہاں نعمتاں دا شکر ادا کردے نے، اسی واسطے اللہ نے فرمایا انہو علیم بذات الصدور، اللہ دی ذات ہوئے جڑی دلاں دے سارے پیتاں نو جانن والی، دل دے اندر اچھائی ہے، دل دے اندر برائی ہے، دل دے اندر خیر ہے، دل دے اندر غلطی ہے، اللہ دی ذات سب کچھ جانن والی ہے، سب چیز دی خبر رکھن والی ہے۔ اسی واسطے رب ذوالجلال والاکرام نے فرمایا کہ میں نے اپنی یہ نعمت بندیا تنو عطا کی دیئے، اس نعمت دی قدر کر، اس دل دی اندر میریاں محبتان داخل کر، میرا پیار داخل کر۔ اللہ پاک سورہ آراف دے اندر فرماندا ہے ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فَإِذَا هُمْ مُبْصِرُونَ۔ اللہ فرماندے نے جڑے متقی نے، پرہیزگار نے، جدوں شیطان انہاں نو چھیڑدا ہے، جدوں شیطان انہاں نو چھیڑدا ہے یعنی دل نو چھیڑدا ہے، دل دے اندر وسوسے پاندا ہے، بڑی حکمت والی آیت ہے، بڑی پر مغز آیت ہے۔ اللہ فرماندے نے جو لوگ اللہ کولوں ڈردے نے، جدوں انہاں تے شیطان دا گروہ حملہ کردا ہے تے او کی ہوندا نے تذکروا، او چکنے ہو جاندے نے، خبردار ہو جاندے نے، مبصرون ویکھن والے ہو جاندے نے۔ ایک تے ویکھنا اے ہوندا ہے ظاہری اکھ والا، ایک ویکھنا دل دی اکھ والا ہوندا ہے۔ اللہ فرماندے نے وہ خبردار ہو جاندے نے، انہاں نو پتہ لگ جاندا ہے کہ شیطان سانو چھیڑدا پیا ہے، شیطان سانو برائی دی طرف لے آ رہا ہے، شیطان وسوسے ڈال رہا ہے، شیطان گمراہی دی طرف لے آ رہا ہے، شیطان رب والوں برائی دی طرف لے جانا چاہتا ہے۔ سورہ آراف دے اندر اللہ فرماندے نے وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ فَاسْتَعِذْ بِاللَّهِ، جدو شیطان وسوسے ڈالے تیرے دل دے اندر، رب والوں ہٹا کے دنیا وال ٹور دے، رب والوں ہٹا کے گمراہی وال ٹور دے، شیطان دے وسوسے آن لگ پن، تو چکنا ہو جائے تے نال کی کیا کر فاستعذ باللہ، اعوذ باللہ من الشیطان الرجیم، اے پڑھ لیا کر کہ شیطان دے شر تو رب دی پناہ دے اندر آندا، تے جدو انج کرے گا شیطان دے وسوسیاں تو تیرا دل بچ جائے گا۔ اسی بات اللہ فرماندے نے یوم لا ینفع مال ولا بنون، اس دن نہ مال کم آنا ہے نہ اولاد کم آنی ہے، الا من اتی اللہ بقلب سلیم۔ اللہ فرماندے نے اس دن نہ تے مال کم آنا ہے کہ نہ ہی اولاد کم آنی ہے، یا اللہ پھر کم کی آنا ہے؟ اللہ فرماندے نے پھر کم او دے الا من اتی اللہ بقلب سلیم، جڑا سیدھا دل بنیا بنایا دل لے کے رب کو لائے گا، جڑا اپنا دل دنیا تے بنا کے آئے گا، سیدھا دل لے کے آئے گا، صاف دل لے کے آئے گا۔ اللہ فرماندے نے اے دل جڑا نا یہ کام آنا ہی اٹھے، من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب، اللہ فرماندے نے جنہیں بن ویکھیا رب کولوں ڈر گیا تے او دل لے کے آیا جڑا اللہ وال متوجہ ہون والا ہے، جڑا اللہ دی یاد دی اندر متوجہ ہون والا ہے، جڑا اللہ اللہ کرن والا ہے، کیونکہ اللہ دی ذات تے عالم الغیب ہر چیز نو جانن والی ہے، میرے ظاہر نو بھی جاندا ہے تے میرے غیب نو بھی وہی جاندا ہے، وہ ہر چیز تے مطلع ہے۔ اس لیے اللہ جل شانہ نے فرمایا کہ میں دل تے وہی نازل کردہ نبیاں دے دل تے، اور نبیاں دی محنت بھی انسان دے دل دے ہوتے ہوندی ہے، انہاں جتنی محنت کیتی دل ہوتے کیتی ہے، تے جدو دل بن جائے تو سمجھو سارا نظام ہی درست ہو جاندہ ہے،
क्योंकि आका अलैहिस्सलाम फरमाते ने कि रब तुहाडियां सूरतां नहीं वेंदा, रब तुहाडे माल नहीं वेंदा, लेकिन वो तुहाडे दिलां नूं जरूर वेंदा कि तुहाडे दिलां दे अंदर की है। ये दिल अल्लाह दे जिक्र नाल चमकदा है कि नहीं, ये दिल दे अंदर रब दी तौहीद मौजूद ते है कि नहीं, ये अंदर किते बुराइयां ते नहीं, ये अंदर किते शिरक ते नहीं, ये अंदर किते अल्लाह दी नाफरमानी ते नहीं। ते अल्लाह इंसान दे दिलां नूं वेंदा कि इन्हें अपना दिल बनाया कि नहीं। और इसी बात से अल्लाह फिर उन्हां दी तारीफ करदा है कि जिन्हां ने अपना दिल बनाया हुंदा है। सूरह आले इमरान 4था पारा है, अल्लाह फरमाते ने अल्लज़ीना यज़कुरून अल्लाह क़ियामन व क़ुऊदन व अला जुनूबिहिम, कि जेड़े रब नूं याद करदे ने खलोते ने ते खलोते याद करी जांदे ने, बैठे ने ते बैठे याद करी जांदे ने, व अला जुनूबिहिम वखी भार लेटे ने ते वखी भार ही रब नूं याद करी जांदे ने। व यतफक्करून फी खल्क़िस समावाति वल अर्ज़, ते रब दी ए जड़ियां कुदरतां ने जमीन व आसमान, इन्हां दे अंदर गौर व फिक्र करदे ने कि वाह कैसी चीज़ां ने, कैसा आसमान है, कैसी जमीन है। ते जदों गौर फिक्र करदे ना मोमन बंदा आसमानां ते आसमान दे निज़ाम ते जमीन ते जमीन दे निज़ाम ते जिहदा दिल बन गया हुंदा वो ऐलान करदा रब्बना मा खलकता हाज़ा बातिला, रब्बा जो कोई तू पैदा कीता है सोना पैदा कीता है, तू बातिल ते गलत पैदा ही नहीं किया, जो कुछ बनाया ही बेहतरीन बनाया है। सुबहानका फकीना अज़ाबन नार, अल्लाह तेरी जात पाके ते तू सानू अजाब जहन्नम तू बचा। ते जिहदा दिल बन गया अल्लाह पाक उस बंदे नू कामयाब और कामरान कर दिंदा है। आज तुसी भी कहंदे हो कि वेखो रब दिलां विच वसदा है, कि रब दा ठिकाना किते नहीं, ना पहाड़ां ते ना समुद्रां ते ना जमीन ते। जे रब नू तलाश करना ते दिल च वेख लो कि रब दिलां च वसदा है। वेखो ना एक मकान जड़ा बंदा किराए ते ले ले किसी कोलों, उस मकानदार मालिक मकान ने ते जड़ा मकान दिता है इस वास्ते दिता ने आख्या जनाब भट्टी साहब मकान मैं तुहानू दिता है पर इहदा ख्याल रखे, बड़े चावां नाल मैं बड़ा इत्ते पैसा लाया है, पत्थर बड़ा कीमती लाया है, ये ना होए कि इत्थे गंद ही गंद होए, ये ना होए कि टाइलां टुटियां होण, पर तुहां ख्याल रखना है इहदी सफाई सुथराई। मैं गंद नूं बर्दाश्त नहीं करता। ते जो 2-4 महीनों बाद मालिक के मकान आ जाता ते वेंदा मकान नूं ते हर पासे गंद ही गंद पिया, बेगम ने पैंपर भी उत्थे ही रखे ने ढेर ला के, वो भी बाहर नहीं सुटे, इधर गंद उधर गंद। ते मालिक मकान ते खुश नहीं होएगा, आखेगा समान चुको, मैं नहीं बर्दाश्त कर सकता। ते जिस मकान में रब रहिंदा होए तो मकान सारे गंद नाल ही भरिया होए, ਉਹਦੇ अंदर सारियां ही बुराइयां होण, सारियां नाफरमानियां होण, ते फिर वो भी बर्दाश्त नहीं करता। जिस तरह एक छोटा जिहा मकान मालिक जिहड़ा है वो नहीं बर्दाश्त करता गंद नूं, ते रब भी देखो ना अल्लाह दा मकान बनिया बैतुल्ला जिन्हों कहंदे हो, अल्लाह दा घर, हालांकि अल्लाह दा घर तो नहीं लेकिन एक निस्बत है रब नाल, क्योंकि उस घर दे उत्ते अल्लाह दीयां रहमतां अनवारात बरकतां नाज़िल होंदियां ने, उस निस्बत नाल अल्लाह दा घर किया जांदा। ते अल्लाह ने फौरन आख्या मेरे इब्राहिम अल्लाह तुशरिक बी शैया, शिरक नहीं करना। ये ना होए कि मन्नू भी पूजी जाओ ते होर भी होरां नूं भी सजदे होण, ते वताहिर बैती लित्ताइफिन, मेरा घर साफ रखी, इत्थे तवाफ करने वाले लोग आणगे इनू साफ रखना, वल कायमीना जेड़े इत्थे खलो के इबादत करन उन्हां वास्ते भी साफ रखना, व रुका सुजूद जेड़े रुकू ते सजदे करन उन्हां वास्ते भी साफ रखना। ते बैतुल्ला जिन्हों रब दा घर किया जांदा है अल्लाह फरमांदे इन्हूं साफ रखना। ते जिहदे अंदर रब वसदा वसन तो मुराद ओदियां रहमतां तजल्लियां अनवारात दिल इंसान ते नाज़िल होंदियां ने। जिस तरह मैंने अर्ज किया कि रब वही दिमाग ते नाज़िल नहीं करता, रब वही दिल ते नाज़िल करता। जिसे अल्लाह ने फरमाया अला कल्बिक, मेरे मुस्तफा लेके ते जिबरील आया है पर नाज़िल कित्थे होई है तुहाडे दिल उत्ते, दिमाग ते नहीं दिल उत्ते। तो दिल उत्ते नबियां दी मेहनत हुई, दिल नूं नबियां ने बनाया।
دلاں نو پاک کیتا نبیاں نے. رب فرماندا میرے گھر میں گند, تسی اپنے گھر چ گند برداشت نہیں کردے ہو تے پھر میں بھی یہ گند برداشت نہیں کردا کہ تسی سارا کچھ اسی دل وچ پائی جاؤ, تے میں رب بھی اس چیز نو برداشت نہیں کردا. الا من اتى اللہ بقلب سلیم یا وجاء بقلب منیب, میرے کول جڑا سیدھا دل تے بنیا ہوا دل لے کے آئے گا او کامیاب ہوئے گا. میرے کول جڑا رجوع والا اللہ وال متوجہ ہونے والا دل لے کے آئے گا وہ کامیاب ہوئے گا. تو یہ دل انسان دا یہ نبیوں نے بنایا, اور یہ دل بنے گا نبی دی تعلیم نال. نبی نے جو تعلیم دیتی ہے اس نال دل بنے گا. اسی واسطے کیا جاندہ نا کسی اللہ والے نہ نسبت جوڑ لو, کسی اللہ والے نہ, اللہ والا ہوئے کہ جڑا خود ہی بے نماز ہوئے, خود ہی ڈھولکیاں آلہ ہوئے, خود ہی کنگروਆਂ آلہ تے نچن تے ٹلاں آلہ ہوئے, وہ اللہ والا نہیں ہوندہ, وہ شیطان آلہ ہوندہ. اللہ والا ہوندہ جنہوں ویکھے ہی پتہ لگے کہ واقعی اللہ آلہ ہے, وہ دی ادامہ تو پتہ لگے کہ یہ اللہ والا ہے, یہ قرآن والا ہے, یہ حضور دے فرمان آلہ ہے, یہ حدیث آلہ ہے, وہ اللہ والا ہوندہ ہے. اس واسطے کیا جاندہ ہے کسی اللہ والے نال اپنی نسبت جوڑو, کیوں اس اللہ والے دی محنت ہی دل تے ہونی ہے. تے جدو دل تے محنت ہوئے گی تو دل جدو بنے گا تو انسان دا سارا وجود پھر اللہ دی تابعداری چ لگ جاندہ ہے. پھر ہاتھ بھی وہی کر دیں, پھر پیر بھی وہی کر دیں, پھر نگاہ بھی وہی کر دی, پھر کان بھی وہی سن دے نے جڑا اللہ سنانا چاہتا ہے, اکھ بھی وہی ویندی ہے جڑا اللہ وکھانا چاہتا ہے. تو اللہ دی اتنی بڑی نعمتاں, تے اللہ نے کی فرمایا میں نعمتاں تے دتیاں نے مگر بہت کم لوگ نے جڑے شکر ادا کرتے. حضرت حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ ساڑھے بڑے بزرگاں دے پیرو مرشد, آپ فرماندے ہوندے ٹھنڈا پانی پیا کرو, تو آپ بہت ٹھنڈا پانی پیندے سے. تو کسی نے کہ حضرت ٹھنڈا پانی پین دا مقصد کی؟ انہاں کیا میں کوئی گرمی جو بندہ آئے تو ٹھنڈا پانی ملے کہ جدر جدر جاندہ نا آپ ہی پتہ لگدا پانی جان دے, اور جدو ٹھنڈا پانی پیو گے تو جیڑی جیڑی راگ چ جائے گا نا تے آپ ہی تواڈے دل وچوں نکلے گا الحمدللہ, اللہ دا شکر نکلے گا. تے اس شکر دی یہی شکر تے رب تقاضا کردا ہے کہ میری نعمت بندیا کھا تے تیرا دل بولے الحمدللہ. ایک اللہ علیہ سننا تو جدو اپنے بسترے تے بیندے تے وہ کہندے الحمدللہ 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 الحمدللہ, بیٹھے بسترے تے الحمدللہ. کسی نے آکھیا حضرت کی کر دے ہو, یہی جملہ بار بار دہراندے ہو؟ آپ نے فرمایا بھائی میں جدو رات نو سون لگدا نا تے میں سارے دن دا حساب کردا کہ سارے دن چ رب نے میرے تے کیڑے کیڑے احسان کیتے, جڑا جڑا احسان یاد آندا رہندا نا میں اور تے کہندا الحمدللہ. جڑی روٹی کھادی ہے وہ یاد آندی میں الحمدللہ, جڑا پانی پیتا ہے الحمدللہ, جڑا کپڑا پایا الحمدللہ. جڑیاں نعمتاں دن دے اندر منو رب نے دتیاں نے, میں رات نو نا ساریاں دا حساب کر کے نا تے سارے دی جگہ الحمدللہ الحمدللہ کہندا رہندا. تو کتنی بڑی بات ہے کہ اللہ دی اتنی بڑیاں نعمتاں جو اس کریم رب نے سانو عطا کیتیاں نے, تو کم سے کم رات نو بسترے تے بیٹھ کے کوئی 100 واری الحمدللہ کہہ دیا کرو. کسی اللہ علیہ نے بڑی خوبصورت بات کہی, انہیں کیا کہ گھر دے اندر برکت اگر چاہتا نا بندہ کہ اللہ دی رحمتاں گھر دے اندر متوجہ ہون, انہاں فرمایا پھر 4 کام کریا کرو. ایک سارے گھر دے افراد بہتا نہیں تے ایک صفحہ قرآن دا پڑھیا کرو. ان 5 جی نے گھر چ تے 5 وکھرا وکھرا ایک صفحہ تے 5 صفحے تے ہو گئے. فرمایا دوسری چیز ایک حضور دی حدیث پڑھ لیا کرو, جس نہ فضائل اعمال ہے, مولانا زکریا رحمت اللہ علیہ دی حدیث دی کتاب ہی حدیثاں نے اودے. فرمایا گھر دے اندر ایک حدیث حضور دی پڑھ لیا کرو, کوئی بھی حدیث پڑھ لیا کرو. فرمایا ان 5 جیاں چ ایک حدیث پڑھ لیا تے 4 نے سنی, 4 بندیاں تک حدیث حضور دی پہنچ گئی. اے علم تساں پہنچایا او ثواب تانوں مل گیا. فرمایا تیسری چیز ہے کہ وہ 100 مرتبہ استغفار کر لیا کرو, 100 مرتبہ درود پڑھ لیا کرو. ان 5 جی گھر دے بیٹھے ہو 100 مرتبہ استغفار تے 500 وار ہو گئے.
تے 100 مرتبہ درود شریف ہر ایک نے پڑھیا تے 500 واری درود ہو گیا. فرمایا برکتاں کیوں نہیں آ گئی؟ رب دی رحمتاں کیوں نہیں متوجہ ہوں؟ تو یہ چھوٹے چھوٹے نسخے نے جو اللہ والے نے بتائے، جنہاں نے انسان دے دلاں تے محنت کیتی. تو کتنا آسان جا نسخہ ہے، یہ 5 افراد ایک ایک صفحہ قرآن دا پڑھ لیں، ایک حضور دی حدیث پڑھ لیں، 100 مرتبہ سارے افراد استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. چھوٹا جا درود شریف صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم، چھوٹا جا درود ہے، یہ پڑھ لو اور 100 افراد 5 افراد پڑھ دے 500 واری درود ہو جائے گا. اللہ دیاں رحمتاں تے برکتاں نازل ہون گیاں. تو اللہ نے یہ دل انسان نو دتا ہے اسی واسطے کہ اس دل رب دا کرے کہ اس نو کوشش کرے بندہ کہ یہ دل پاک رہے، اللہ وال متوجہ رہے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.